جڑیاں شانہ جڑیاں رفتاں اللہ نے ہر نبی نو آدم تو لے کے عیسیٰ تک عطا فرمائیاں. اے میرے آقا امام الانبیاء دا منفرد اعزاز ہے. ساریاں خوبیاں، سارے کمالات، ساریاں شانہ جمع کر کے اللہ نے اپنے حبیب دے اندر یکجا فرما چھڑیاں. ساریاں خوبیاں، سارے کمالات اللہ نے اپنے حبیب نو عطا فرمائے. سیدہ آمنہ فرماندیاں نے میں دیکھنی 3 فرشتے نے، ایک دے ہاتھ سونے دا لوٹا ہے، سونے دا لوٹا ہے، ایک دے ہاتھ تشتے تھالی ٹرے جنوں اسی کہنے زمرد دی، اور ایک فرشتہ ایسا ہے کہ او دے ہاتھ وچ حریر ہے. جلدی نال انہوں نے کی کیتا، اس پانی دے نال جڑا لوٹے دے اندر موجود ہے سرکار علیہ الصلوۃ والسلام نو 7 مرتبہ غسل دیتا ہے. غسل کرنے تو بعد اس تھالی دے اندر ایک مہر ہے تشت دے اندر، او اٹھا کے سرکار دے دونوں کندھیاں دے درمیان پیچھے لائی، مہر نبوت لگائی اور حریر دا لباس سرکار نو پہنایا. سیدہ آمنہ فرماندیاں نے میری بازو تے رکھ کے میرے لال نو تے فرشتے چلے گئے. ایک قرآن دی شان ہے، نازل ہوئے تے نال فرشتے بھی آندے نے حفاظت واسطے. تے میری سرکار جدو دنیا تے جلوہ گار ہوئے تے اللہ نے فرشتیاں دی جماعت میری سرکار وری بھی نازل فرمائی. کیسی شان تے کیسا کمال ہے. اور جدو اللہ دا قرآن پڑھیا جائے، نسبت دیکھو قرآن دی اور صاحب قرآن دی، بولو قرآن دی اور صاحب قرآن، قرآن والے جنہ دے دل تے قرآن، یعنی کہ میرے سرکار امام الانبیاء. کیسی نسبت اللہ نے عطا فرمائی. آقا امام الانبیاء جدو قرآن نازل ہوئے، قرآن نازل ہوئے ادو فرشتے آن دن. صاحب قرآن آئے تے پھر بھی فرشتے نازل ہون دن. تے جدو قرآن پڑھیا جائے، ایسی پڑھ دینی نا، سال پورا 2 سال بلکہ عمرہ گزر جان دین، جتھے رکھیا اتھی رکھے، انگیٹھی تے سجا کے رکھیا، کار دے اندر برکت روے. کدی توفیق نہیں ہے کہ اٹھا کے 2 گھڑیاں قرآن دی تلاوت ہی کر لیے. سیانے بندے ساری عمر گزر، کدی دل چے خیال نہیں پیدا ہویا کہ یار کدی قرآن نو اٹھا کے پڑھاں تے صحیح، کہ قرآن پڑھیں اللہ مشکلہ حل فرماندا ہے، فرشتے نازل ہوندے، رحمتاں اور برکتاں دا نزول ہوندا ہے. کدی دل چ خیال نہیں آیا. شادی بیاہ دا موقع ہوئے، او بے غیرتیاں جڑیاں نہیں ہونیاں چاہیدیاں، اسی اپنے رسم و رواج دے اندر انہاں نو شامل کر لے. قرآن ایک ایسی، ہاں فوتگی ہوئے نا تو پھر قرآن یاد آندا ہے. پھر اسی جاننے ہیں مدرسے دے وچوں بچے بھی لینے ہون تے کوئی 10-5 بچے مسجد دے وچوں لے کے تے جناب اسی لے جانے ہیں تے فوت شدہ واسطے قرآن پڑھیے. وہ اللہ دے بندو یہ صرف مردیاں واسطے قرآن نہیں سی نازل ہویا. قرآن نازل کرنے دا مقصد یہ سی کہ انسان دے دل نو جڑے زنگ لگ گئے نے اور مردہ ہو گیا ہے، انہاں نو زندگی ملے قرآن دی تلاوت کر دے. یہ مقصد سی قرآن دا جڑا سی بلا بیٹھے. شادی بیاہ دے اندر تسی سارے معاملات دیکھ لو، خوشی دا موقع ہوندا ہے اور انسان دی زندگی دا ایک اہم ترین دن ہوندا ہے. باپ واسطے اپنے بیٹے دی بیٹی دی شادی دا ایک خاص دن ہوندا ہے. اس بچے واسطے اپنی شادی دا دن ایک خاص دن ہوندا ہے جنوں ساری زندگی بھلایا نہیں جا سکتا. پہلے دن تو لے کے رسم ہنا جنہاں نو اسی مہندی دی شکل وچ یاد کرنے ہیں، او دے اوتے کی بے غیرتیاں اور کی شریعت دیاں دھجیاں نہیں اڑائیاں جاندیاں. کوئی قرآن یاد نہیں، طرح دے معاملات. میں ایسے بندے جنہاں نو میں مشورہ دے ہٹیاں کہ سرکار علیہ الصلوۃ والسلام آپ دا ذکر کریا کرو. پتہ لگے اسی مسلمان ہاں، جے کوئی مر جائے تے تاں وی قرآن پڑھنے ہاں، جے اللہ خوشی دے تے پھر بھی اللہ دے قرآن نو یاد کرنے. لیکن یہ بالکل چیز نہیں. خسرے لوگ نچواندے، کنجریاں دے ڈانس، شریعت دیاں دھجیاں جنیاں ہو سکدیاں، ڈھول واجے وجا کے جننے یار بیلی سجن پائی نے سارے اگے نچدے نے. معاشرہ سارا معاملہ ویکھدا سی، قرآن نو اس ویلے کدی نہیں یاد کیتا. تے سیانے اننے آ جدو بچی رخصت ہون لگے نا، پھر قرآن پڑھ کے تے او دے سر اتے رکھ دینے. او بھی صرف او چند منٹ، جنی دیر تک او سواری چ گڈی چ بیٹھ نہیں نہ جاندی، او چند لمحے اسی قرآن او دے سر تے رکھنے. بھی قرآن جڑی ہے، قرآن پاک، قرآن مجید جڑا ہے، اے دے واسطے برکتاں دا نزول ہوئے. قرآن پاک دے ذریعے او دے سر تے سایہ کیتا ہے. اس تو بعد او قرآن پاک جڑا جہیز دے اندر اسی بچی نو دینے ہاں. اللہ ماشاءاللہ تھوڑے لوگ نے، ورنہ اکثر نو توفیق نہیں کہ قرآن پاک دی تلاوت بھی کرنی.
حالانکہ سرکار دے احادیث سرکار دے فرامین تو ثابت ہوندا ہے کہ جدو قرآن پڑھیا جائے تے پھر اللہ دیاں رحمتاں اور برکتاں نازل ہوندیاں، اللہ دے فرشتے اتر آندے۔ میری سرکار دے ایک صحابی آپ بیان کر دینے کہ ایک دن میں رات دے وقت سورہ بقرہ دی تلاوت کراں، سورہ بقرہ پڑھ رہے ہیں تے پڑھ دیا میں کی ویکھیا میری سواری میرا گھوڑا جڑا میں بنیا ہویا او دے قریب میرا بچہ لیٹیا آرام کر رہا، میں قرآن پڑھا تے میرا گھوڑا پھد کے اچھلے کدے تے میں ویکھاں میں خاموش ہو جاواں، جدو خاموش ہواں تے بالکل ساکن ہو کے کھڑیا ہو جائے، میں پھر قرآن پڑھنا شروع کراں سورہ بقرہ دی تلاوت کراں او گھوڑا پھر اچھلنا کودنا شروع کر دے۔ میرے دل وچ خیال پیدا ہویا کتے پھدک دیاں کتے میرے بچے نو نہ کچل دے نقصان نہ پہنچائے، تو میں رک گیا تلاوت بند کر دیتی۔ سرکار علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی بیان کر دین کہ میں آسمان وال ویکھیا تے بدل ہی بدل اندھیرا ہی اندھیرا، او دے وچ ایک روشن چراغ پیا جلے، روشن ہوے چراغ تے میں سارا ماجرا صبح جا کے سرکار دی بارگاہ چ عرض کر دیتا۔ لجپال آقا مسکرائے، سرکار نے فرمایا او بندے تو قرآن پیا پڑھنا سا جڑا تو روشن چراغ دیکھیا ہے نا اے اللہ دے فرشتے نازل پہ ہوندے سن، اور اگر تو رکدا نا یا سید یا رسول اللہ مینوں اپنے بچے دا خوف لاحق ہویا، میرا بچہ کتے زخمی نہ ہو جائے، نقصان نہ پہنچائیں جانور، لجپال نبی نے فرمایا اگر تم نہ رکتے صبح تک تلاوت کرتے جاتے یہ اتنی فرشتوں کی جماعت زمین پہ اتر آتی کہ سارے لوگ فرشتوں کی زیارت کر لیتے، کوئی بھی باقی نہ رہ جائے، کوئی بھی نہیں سی باقی رہنا، ہر بندے دی اکھ تو پردہ ہٹ کے فرشتے نظر آ جانے سے۔ اگر تسی قرآن پڑھ دے، قرآن دے اندر تے برکتاں بڑیاں نے، رحمتاں بڑیاں نے، لیکن اسی کدی اس طرف نہیں۔ اور اچھا اے تے قرآن ہے، ایک کے صاحب قرآن لجپال آقا میرے آقا امام الانبیاء دی ذات، قرآن پڑھیاں فرشتے نازل ہوندے، جدو سرکار دی ولادت ہوئی 7 سال تو لے کے علماء نے بیان فرمایا 11 سال تک اللہ خالق کے کائنات نے اسرافیل دی ڈیوٹی لگا دیتی کہ اپنا آپ ظاہر بھی نہیں کرنا تے میری محبوب دے نال نال رہنا، اپنا آپ ظاہر نہیں کرنا اور سرکار دے نال نال رہنا، حفاظت کرنی ہے۔ 11 سال دی عمر مبارک ہوئی، خالق کائنات نے جبریل امین دی ڈیوٹی لگا دیتی، 11 سال تو لے کے 27 سال دی عمر تک حضرت جبریل امین میری سرکار دی بارگاہ چ حاضر ہو کے نوکری کرتے رہے، فرشتے آ کے سرکار دا جھولا مبارک جھلاندے سن۔ ایک قرآن ہے، دوسرا صاحب قرآن۔ اگر ادھر فرشتے نازل ہوندے تے سرکار دی ذات واسطے بھی اللہ نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں ہوندیاں۔ یہ دونوں مناسبت دیکھو قرآن اور صاحب قرآن دے درمیان، اتنی مناسبت ہے کہ قرآن دے اندر اللہ خالق کے کائنات نے ایسی تاثیر رکھی ہے، ایسی تاثیر کسی اور کلام دے اندر اللہ نے نہیں رکھی۔ آج بھی اگر کوئی قاری قرآن دی تلاوت کرے نا، اگر کوئی پڑھنے والا اچھا ہوئے تے قرآن سنیا خدا دی قسم دل نو سکون حاصل ہوتا ہے، سماعت نو سکون حاصل ہوتا ہے، بندے دا ایمان تازہ ہوتا ہے۔ ایک قرآن ایسی چاشنی والی کتاب ہے، ایسی لذت اور لطف اے دے اندر تاثیر اتنی ہے کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دی ظاہری زمانہ مبارک دے اندر ایک بندہ طفیل بن عمر دوسی، طفیل بن عمر دوسی مکے دے اندر آیا کسی کام دی نسبت نال، اپنے قبیلے دا چودھری تے سربراہ مکے دے اندر آیا، آندے ہی مکے دے سربراہاں دے نال وڈے وڈے چودھریاں نال ابو جہل نال ملاقات ہوئی۔ انہیں آکھیا تو انج لگدا ہے کہ بھی نواں تھے، ساڈے نال ایک عجیب معاملہ بنیا ہے، مکے دے اندر ساڈے وچ ہی رہندا رہیا ہے، ہن 40 سال عمر ہوئی ہے تو انہیں عجیب عجیب گلاں کرنیاں شروع کر دتیاں نے، عجیب عجیب گلاں کردا ہے کہ میں نبی ہاں، میرے تے ایمان لے کے آؤ، ساڈے ساریاں بتاں نو جھوٹا قرار دیندا ہے تے او دے کولوں بچ کے رہنا ہے، او دے کولوں بولو سارے، او دے کولوں بچ کے رہنا ہے۔ کیونکہ جدے وال ویکھ لے او دی نظراں دا جادو چل جاندا ہے۔ ہن طفیل بن عمر دوسی جڑا ہے یہ خود بھی بذات خود شاعر سی،
انہیں آکھیا چلو کوئی بات نہیں گفتگو کر کے دیکھاں گے اودیاں گلاں سناں گے اگر کوئی گلاں چ وزن ہویا تے من جاواں گے اگر نہ ہویا تے رد کر دیاں گے تے ابو جہل نو خطرہ لاحق ہو گیا کہ اگر انہیں سرکار میرے آقا امام الانبیاء ساڈے لجپال نبی دیاں گلاں سن لیاں تے پھر انہیں اپنے دل تے قابو نہیں رکھ پانا انہیں سرکار دا غلام ہو جانا ہے انہیں آکھیا انج تے کرنا ہی نہیں او دیاں گلاں کوئی بھی سنے اگر بیٹا سنے تے باپ نو چھڑ جاندا ہے بیوی سنے تے اپنے خامد نو چھڑ جاندی ہے اگر بندہ سنے تے اپنے اہل و حیال نو چھڑ کے او دا غلام ہو جاندا ہے کدی اس طرح دی غلطی نہیں کرنی اپنے کناں دے اندر روئی ٹھوس کے رکھنی ہے تاکہ تیرے کناں دے اندر او دی آواز نہ پوے چند دن گزارنے سن وقت گزردا گیا کناں دے اندر ہر ویلے رو رکھیا ہونا ایک دن میرے آقا امام الانبیاء لجپال نبی مکے دے سامنے مکے دے اندر کعبۃ اللہ دے سامنے کھڑے ہو کے میرے آقا نماز ادا کر رہے نے لجپال نماز پڑھ رہے نے طفیل بن عمر دوسی گزردا پیا ہے دل وچ خیال پیدا ہویا یار کی گل ہے میں بڑا وڈا شاعر ہاں اپنے کلاں وچوں روح کڈ دینا میں دیاں گلاں سننا وا اے جو تلاوت پیا کردا ہے جو پڑھدا پیا ہے میں سننا اگر ایک کلام سچا ہویا اگر ایدیاں گلاں سچیاں ہوئیاں میں ایمان لے آواں گا اینو من لواں گا اگر سچا نہ ہویا سرے عام لوکاں دے سامنے انکار کر دیاں گا مسلمانوں کلاں وچوں روح کڈیے ہن قرآن میرے آقا تلاوت فرما رہے نے مسلمانوں کیسا ویلا ہوئے گا سامنے اللہ دا گھر نے کعبۃ اللہ تلاوت کرنے والے رسول اللہ نے قرآن عام کاری پڑھے او دا الگ لطف ہے جدو آقا قرآن پڑھ دینے سامنے اللہ دا گھر نے لجپال نبی قرآن دی تلاوت کر رہے نے مسلمانوں جدو میرے آقا دی زبان مبارک دے وچوں اللہ دا کلام سنیا تو فیل بر عمر دوسی میرے آقا دی زلفاں دا قیدی بن گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی محبت دل دے اندر گھر کر گئی میرے آقا نے نماز مکمل کی تھی ہن تو فیل میرے آقا دا انتظار پیا کردا ہے لجپال نکیم امام الانبیاء میرے آقا مدنی تاجدار نماز مکمل کرنے تو بعد اپنے گھر والے جا رہے نے تو فیل پیچھے پیچھے میرے آقا گھر دے اندر داخل ہو گئے عرض کردہ سونیا نالے تے قرآن سنا کے سانو اپنا غلام کیتی جانا ہے نالے کلام بھی نہیں کرلا گلاں بھی نہیں کردا میرے آقا نے فرمایا گھر دے اندر تشریف لے آؤ طفیل بن عمر دوسی میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے کاشانہ نبوت دے اندر چلا گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے عرض کردا ہے سونیا لوکاں نے بڑا ورگلایا ہے محمد سچے کوئی نہیں محمد دا کلام نہ سنی سونیا میں تھاڈی زبان چوں کلام الہی سن کے اس نتیجے تے پہنچیا ہاں سونیا تسی بھی سچے ہو تہاڈا رب بھی سچا تسی بھی سچے تہاڈا رب بھی سچا میرے آقا امام الانبیاء دی بارگاہ چ عرض کردا سونیا تہاڈی زبان چوں قرآن سنے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن اچھی آواز نال بولو میرے نبی دی زبان اے ساڈے واسطے قرآن میرے نبی دی زبان ساڈے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی ساڈے نبی دی زبان اے ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اے کسے غور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا
بیان چنگا لگدا ہی نہیں سارے بولو کسے غور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے غور دا بیان عرض کردہ سونیا کریمہ مینوں کلمہ پڑھاؤ میرے آقا نے کلمہ طیبہ پڑھایا میرے آقا علیہ السلام دا غلام بنیا ہے عرض کردہ کونین دیاں والیاں میں اپنے قبیلے دا سرداراں اپنے علاقے دا چودھری بنداواں میرے پیروکار بڑے نے اگر میں واپس جاواں تے لوکاں نے آکھنا اپنا دین چھڈ آئے اپنا مذہب چھڈ آئے اوے مسلماناں دے نبی دا کلمہ پڑھ آئے سونیاں بڑیاں گلاں بجنیاں نے کوئی نشانی عطا فرماؤ کوئی تحفہ عطا فرماؤ میرے آقا امام الانبیاء نے اپنے ید اللہ والے گورے گورے سونے سونے ہاتھ کڈے لجپال نبی نے دی پیشانی تو ہاتھ رکھیا لجپال نبی نے چہرے پہ ہاتھ لائے اس پیشانی وچوں اس چہرے وچوں نور دیا لاتا نکل دیاں نے میرے آقا فرمان دینے تو پھیل جا چلا جا زیادہ نشانیاں دی کی لوڑے جڑا تیرے چہرے وال ویکھے گا مجبور ہو جائے گا محمد نشانی آ رہی اللہ ایک قرآن دی شان ہے تے قرآن بھی سرکار دی زبان ناصر چشتی مرحوم اسی واسطے فرمایا کہ رخ جدوں بول دائے اوے بور وچوں بول دائے مل کے بولو رخ جدوں بول دائے اوے بور وچوں بول دائے ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بول دائے فیض موسیٰ نبی والا اے تور وچوں بول دائے شولا ہووے اگدا تندور وچوں بول دائے شیطان تے بندے مغرور وچوں بول دائے ناصر محققہ مفسرہ دا فیصلہ کہ رب جدوں بول دائے حضور وچوں بول دائے مل کے بولو رب جدوں بول دائے حضور وچوں اے تاثیر قرآن دی کہ قرآن بھی نکلے لب مصطفیٰ وچوں اللہ اکبر سرکار دی زبان وچوں قرآن نکلے تے خدا دی قسمیں انجے جمیں پھول پہ چڑھ دیں قرآن سرکار تاثیر پھر ایسی کہ سن لوے تے سرکار دا گروے دا اگر یہ تاثیر اللہ نے قرآن نو عطا فرمائیے تو اللہ نے یہی تاثیر سرکار نو بھی عطا فرمائی پال نبی جنگ حنین دے اندر حضرت شہبہ بیان کر دیں کہ بدر دے میدان دے اندر میرے چاچے تائے میرے وڈ وڈیرے سرکار دیاں غلامہ نے قتل کیتے تے منوں بڑا وٹ سی تے میں سوچا بھی کدی موقع بنیا تے سرکار کولو بدلہ لینا ہن حنین دے اندر وہ مقام آیا کہ مسلمان سارے منتشر ہو گئے کھلر گئے میں ویکھیا کہ سرکار کلے کھڑے تے میرے دل وچ خیال آیا کہ ہن میں بدلہ لواں بدلہ لین واسطے جدوں میں سوچا بھی تلوار ہی کڈنی ہے تے وار کرنا ہے تے کام مکمل ہو جانا تے اے ارادہ لے کے ناپاک جدوں میں چلیا نا تے میں ویکھیا سرکار دے دائیں جنب سرکار دے چاچا عباس کھڑے نے میں کہ چاچا لگدا ہے انہیں سرکار تے جان بھی وار دینی سرکار دے خاندان چوئے نا انہیں اپنے پتیجے واسطے جان بھی وار دینی تے لہذا سجے کھبے پاسے جدو گیا تے دوسرے چچا سرکار دے اتھے کھڑے میں سوچیا کہ ان جگہ جڑی یہ صرف سامنے ہو جاواں سرکار ویکھ لینا تے مگر علی جگہ خالی ہے تے پچھو جاننا ہے تے کی ہے تلوار ہی کڈنی ہے تے وار کرنا ہے تے میرا بدلہ پورا ہو جائے گا میرے چاچے تائے وڈ وڈیرے مسلمانہ نے حضرت علی پاک نے حضرت امیر حمزہ نے جنگ بدر دے اندر مارے تے میں وقت آ گیا کہ میں بدلہ لواں جدو
جدوں فرماندے میں قریب ہویا نا تے سرکار علیہ الصلوۃ والسلام تے میرے درمیان تھوڑا جا فاصلہ سی، میں تلوار کڈی، تلوار کڈ کے اے جدوں ایتھے لے کے آیا نا کی ویکھنا کہ اچانک بجلی دا میرے تے وار ہوندا ہے تے میں پیچھے ہٹ کے کھڑا ہو جانا، سرکار میرے ول ویکھدے نے۔ ہن تاثیر دیکھو اللہ نے کیسی اپنے حبیب نو عطا فرمائی۔ لجپال نبی نے ایک نظر ویکھیا، فرماندے نے دل دی دنیا بدل گئی۔ میری سرکار نے فرمایا شہبہ جلدی کر جا کے کافراں دا مقابلہ کر۔ میں جا کے بڑے بڑے کافراں نو واصل جہنم کیتا۔ اچانک میں ویکھنا کہ مینوں نا گھوڑے نظر آندے نے ابلک کلر دے تے میں آنا سونیا مینوں گھوڑے نظر آ رہے نے۔ سرکار فرماندے نے تے کافراں تو علاوہ کسی نظر نہیں آندے، اجے بھی اندر رمک ہے کفر دی۔ سرکار نے قریب کیتا، قریب کر کے لجپال نبی نے اپنے عید اللہ والے سونے سونے ہاتھ 3 مرتبہ سینے تے اس طرح کر کے لگائے، پیچھے ہٹایا، پھر لگایا، پھر پیچھے ہاتھ اٹھا کے سرکار نے انج کر کے لگایا۔ حضرت شہبہ میرے سرکار دے غلام آپ بیان کردے نے خدا دی عزت دی قسمیں جدوں میں جنگ حنین دے اندر مسلمانہ دا مقابلہ کرن واسطے آیا، مینوں سرکار نالوں برا کوئی نہیں سی لگدا، لیکن سرکار دے ہاتھ لگن دی دیر ہے کائنات دی ہر چیز نالوں زیادہ مینوں آقا امام الانبیاء نال پیار ہو گیا۔ یہ تاثیر اللہ نے سرکار نو عطا فرمائی، فرمایا ہر چیز نالوں زیادہ مینوں سونے سرکار لگن لگ گئے، اگے نہیں سن لگ دے، لیکن نظر ایسی ہے اور کمال ہاتھ مبارک دا ایسا ہے کہ ہر شے نالوں ود کے سونے لجپال نبی لگن لگ گئے۔ ایک قرآن اور صاحب قرآن کیا شان ہے، کیا مقام و مرتبہ ہے۔ اس قرآن دے متعلق اللہ خالق کائنات نے بیان فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن جڑا ہے میں شفا بنا کے مومنین واسطے بھیجے ہے۔ بولو کی بنا کے بھیجے ہے؟ شفا بنایا ہے۔ اسی واسطے تے خواجہ معین الدین چشتی اجمیری آپ فرماندے نے کسی قسم دا بھی مرض ہوئے، کسی قسم دا بھی مرض ہوئے، بیمار آ جائے، 40 مرتبہ سورہ فاتحہ پڑھ کے 40 مرتبہ دم کر دو، پھونک مار دو، اگر اس بندے نو شفا نہ ملی تے معاشر دے میدان وچ میرا گریبان پکڑ لے۔ خواجہ معین الدین چشتی اجمیری اگر قرآن شفا ہے اور یقین ہے نہ سے کتی تو ثابت دے تے بحث کرن دی ضرورت نہیں، تو سرکار علیہ الصلوۃ والسلام آپ نو بھی اللہ نے شفا بنا کے بھیجی ہے۔ سرکار علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آئی نا بی بی یا سیدی یا رسول اللہ میرے بچے نو سائے دی شکایت پریشان کر دیے نے چیزاں، سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ برتن پیا، برتن دے وچ نہ پانی لے کے آؤ۔ ہن پانی لے کے آئے نا، سرکار علیہ الصلوۃ والسلام نے کلی فرمائی پانی دے اندر، کی فرمایا؟ کلی فرمائی۔ اسی تے کدی اس پانی دے نیڑے نہیں لگاں گے، ساڈے وچوں بندے آندے نے ساڈے رنگے نے، سرکار نے کلی کر کے نا کلی اس پانی دے اندر سٹی نا، سرکار نے فرمایا اس بچے نو غسل دیو اے دے نال اور اس بچے نو پانی پلاؤ۔ اور بی بی سرکار دی بارگاہ چ حاضر ہوئی، یا سیدی یا رسول اللہ جس وقت تو تواڈے لعاب دہن والا تواڈے منہ مبارک نال لب مبارک نال نسبت ہوئے پانی دی وجہ تو پانی جڑا اس بچے نے پی لیا اور غسل کیتا ہے، جدوں دا پانی پیتا ہے اس دن تو لے کے اج تک میں اے مشاہدہ کیتا ہے میرے بچے دا حافظہ اگے نالوں زیادہ تیز ہو گیا، ذہین ہو گئی ہے، ذہین ہو گیا بچہ میرا۔ میری سرکار دی بارگاہ دے وچ ایک بندہ حاضر ہویا، یا سیدی یا رسول اللہ اے پھوڑے پھنسیاں نے جسم دے اوتے جاندے کوئی نہیں۔ میری سرکار نے فرمایا قمیض اتارو۔ سرکار علیہ الصلوۃ والسلام دے غلام صحابی اپنا ستر ڈھانپ کے قمیض اتار کے سرکار دی بارگاہ چ بیٹھ کے لجپال نبی نے اپنا لعاب دہن اس پھنسیاں تے لگایا ہے۔ لعاب دہن لگان دی دیر ہے، سرکار علیہ الصلوۃ والسلام دے غلام بیان کردے نے کدی بھی مینوں پھوڑے پھنسیاں دا مسئلہ نہیں بنیا تے جتنی دیر تک میں زندہ رہا، جتنی دیر تک میری زندگی ایسی میرے جسم وچ خوشبوئاں آندیاں نہیں، خوشبوئاں کیوں؟ کیونکہ سرکار دا لعاب دہن لگ گیا۔ یہ صاحب قرآن دی شان ہے، نسبت مناسبت آپس دے اندر قرآن اور صاحب قرآن دی۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے غلاموں، وقت مختصر ہے، اس رات 27ویں رات
جدو قرآن کریم نازل ہویا علماء شاہ محدث دہلوی علیہ رحمہ بیان فرماندے نے کہ اگر کوئی بندہ اس ویلے جدو قرآن نازل ہویا دعا فرمائے نا تو اللہ دعاواں قبول فرماندے دعاواں قبول فرماندے. اور جس رات سرکار آئے دن اور رات دے درمیان سرکار جدو جلوہ گار ہوئے علماء بیان کر دینے غار ہرا دے اندر تمام صوفیاء اولیاء کرام اکٹھے ہوندن اور میرے آقا علیہ السلام بذات خود اتھے موجود ہوندن. انبیاء اولیاء اپنے جسم اور روح دے نال غار ہرا دے اندر اکٹھے ہوندن. اگر کوئی رو کے رات نو گڑ گڑا کے دعا کرنے والا اس وقت دے اندر اللہ دی بارگاہ چ کچھ منگ لوے جس وقت سرکار جلوہ گر ہوئے نے سرکار دی ولادت دے صدقے اللہ دعا رد نہیں کردا اس بندے دی دعا نو قبول فرماتا ہے. قرآن اگر آئے اس وقت دعا کریے تے اللہ تو سرکار 12 ربیع النور دی شب دن اور رات دے درمیان جدو جلوہ گار ہوئے اگر کتے اس ویلے بندہ جاگ کے دعا کرے تے اللہ کریم وہ بھی دعا قبول فرما لیتے. نبی پاک صاحب الولاق صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے غلاموں حدیث قدسی یہ کہ اگر کوئی بندہ قرآن دی تلاوت کرے اگر کوئی بندہ آج وقت ہے نا قرآن دی تلاوت کرنے دا آج ویلہ ہے. ویسے تے قرآن پاک پڑھن دی کوئی حد کوئی عمر نہیں. کوئی بندہ اگر بزرگ ہے اگر نہیں ٹھیک طرح تو پڑھنا آندہ تو انہوں کوشش کرنی چاہیے کہ قرآن دی طرف توجہ کرے کیونکہ اصحاب نے قرآن بچپن تو نہیں پڑھیا سرکار دے غلام بنے ادھی عمرہ تقریباً گزر چکیاں سن تے پھر قرآن نازل ہونا شروع ہویا تے سب نے پڑھیا تے سونا کر کے پڑھے. آج ضرورت ہے کہ قرآن دی تلاوت کیتی جائے قرآن نو پڑھیا جائے قرآن نو اپنے سینے دے اندر جگہ دیتی جائے. گھر دے اندر رحمتاں اور برکتاں دا نزول بھی تائیں ہوئے گا جدو اسی قرآن نال اور صاحب قرآن نال پیار کریں. حدیث قدسی یہ کہ اگر کوئی بندہ قرآن دی تلاوت دے اندر مشغول ہے اگر کوئی بندہ قرآن دی تلاوت قرآن پڑھنے دے اندر مشغول ہے اور اتنا مشغول ہو گیا ہے ہر وقت قرآن پڑھتا ہے جدوں ویڑا مل جائے کہ اس بندے نو اتنا ٹائم نہیں ملدا کہ رب دی بارگاہ چ کچھ طلب کرے دعا منگے کچھ طلب کرے ہاں قرآن پڑھتا جائے. حدیث قدسی یہ کہ سرکار علیہ السلام دا غلام جدو قرآن پڑھتا جائے گا نا او لوگ جڑے دعاواں منگدے نے انہاں نالوں بہتر اللہ اس بندے نو عطا فرمائے گا جڑا قرآن دی تلاوت کرنے والا ہے قرآن دی تلاوت کرنے والا ہے اس بندے نو عطا فرمائے گا. دوستان محترم قرآن علماء ایک اور نقطہ بیان فرماندے نے کہ مبالغہ دسی گئے مطلب بار بار پڑھی جانے والی کتاب جس طرح کے رحم دا معنی مہربانی اور رحمان ہو جائے بہت زیادہ مہربانی کرنے والا. قرآن بھی بہت زیادہ پڑھے جانے والی کتاب اور اے نسبت قرآن اور صاحب قرآن دے درمیان ایسی ہے اگر قرآن مبالغہ دا سیغہ ہے تے میری سرکار دا نامی اس میں مطلب ہے الذی یحمد حمدن بعد حمدن کہ حمد تو بعد تعریف کری جانے والی کتاب. قرآن اگر مبالغہ دا سیغہ ہے بار پڑھی جانے والی کتاب. اسی واسطے تے امام اعظم فرماندے نے رمضان مبارک دے اندر میں 62 مرتبہ قرآن پاک دی تلاوت کر لینا اور ایسے اللہ دے ولی گزرے نے جڑے 2 رکعت دے اندر 2 مرتبہ قرآن پاک پڑھ دین حضرت علی المرتضی شیر خدا سنیاں دے پیر سبحان اللہ کہنی چاہیے اللہ دی پاکی بیان کرنی چاہیے یہ سننے دا ایک طریقہ ہوندے. حضرت علی المرتضی فرماندے نے میں گھوڑے دی سیٹ تے سواری تے جدو بہنا نا ایک رکاب تے قدم رکھنا دوسرے تے رکھن تو پہلے قرآن دی تلاوت کر لے لولو قرآن دی تلاوت کر دے. اگر قرآن بار پڑھی جانے والی کتاب ہے لجپال آقا احمد مجتبی میرے آقا محمد اس نام دے اندر بھی ایسی طاقت ہے کہ اس نام دی بار تعریف کیتی جاندی بار تعریف کیتی جاندی. میں گل مکدی مقامہ مسلمانوں قرآن تے قیامت تک پڑھیا جاندہ رہے گا بار پڑھی جانے والی کتاب ہے. لیکن سرکار علیہ السلام آپ ہستی بالا وقار نے میرے آقا دا نام محمد اللہ نے رکھیا ہی اس وجہ تو وے کہ بار سرکار دی تعریف کیتی جائے بار میرے نبی دی تعریف کیتی جائے. کل جدو قیامت دا ویلا آئے گا تو تے میں اس دنیا تے نہیں رہاں گے ہر چیز ختم ہو جائے گی لیکن میری سرکار نو کدی بھی میرے اللہ نو کدی بھی
موت نہیں. میرے آقا ہمیشہ تو میرے رب ہمیشہ تو ہے, ہمیشہ تک رہے گا. جب کوئی بھی سرکار دا نام لین والا نہیں ہوئے گا اس وقت اللہ دا قرآن بیان فرماندا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اسی اگر نہیں بھی یاد کرن واسطے باقی رہاں گے اللہ تے اپنے حبیب نو یاد پیا فرماندا ہے. یہ ایسی نسبت ہے. نہیں بھی اسی باقی رہاں گے تے سرکار نو نہیں بھی اسی پڑھن والے باقی رہاں گے تو سرکار علیہ الصلوۃ والسلام دا ذکر رب تے فرما ہی رہا ہے نا. اونچی آواز نہ کو سبحان اللہ. یہ ایسی ذات ہے, ایسی ذات ہے اور ایسی نسبت ہے, ایسی مناسبت ہے. نبی پاک صاحب الولاق صلی اللہ علیہ وسلم, میں بس آخری بات عرض کر رہے ہیں, 2 منٹ مزید تواڈے لینا 2-3 منٹ, کہ سرکار علیہ الصلوۃ والسلام آپ دے قلب اطہر تے جدوں قرآن نازل ہوندا سی نا تو کافراں نے کی کرنا شروع کیا. پچھلے دن بچیاں نو تفسیر پڑھاندے میں وہ چیز سامنے آئی. کافراں نے آکھیا نہیں بھی یہ تے شاعری کردے نے پے. یہ کی کر رہے ہیں؟ شاعری شاعر نے تے شعر بنا بنا کے لیاندے نے. والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی. اے دا قافیہ ردیف بڑا رلدا ہے, یہ بڑے جوڑ ملے ہوئے نے. اے تے شاعر نے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. دیکھو نا کیسی ترتیب دے نال لکھ کے لے کے آئے نے. لیکن سرکار علیہ الصلوۃ والسلام نے جدو کافراں دیاں گلاں سنیاں تو سرکار علیہ الصلوۃ والسلام آپ دے دل وچ ہلکی جی بھی پریشانی آئی تے خالق کائنات اپنے حبیب دی مدد فرماتا ہے. خالق کائنات نے فرمایا وما هو بقول الشاعر. ایک کسے شاعر دا قول نہیں, ایک قرآن کسے شاعر دا کلام نہیں, ایک کسے شاعر دا قول نہیں. اللہ پھر کی ہے, اللہ دا قرآن بیان فرماندا ہے انہو لقول الرسول الکریم. اے رسول کریم دا قول ہے. یا اللہ جتھے بھی ان تک بیٹھے ہیں جدوں بھی ذکر کیتا ہی آکھیا قرآن اللہ دا کلام ہے. قرآن مجید دے اندر تو اعلان پیا فرماندا ہے انہو لقول رسول الکریم. اے دا مطلب کی ہے؟ مینوں جناب قرآن چوں یہ دا جواب ملدا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اگر سرکار کلام فرماندے نے گلاں دو نہیں, یار بولے یا پروردگار بولے, گل کوئی ہے. دو مٹھڑے اسی واسطے فرمایا دو مٹھڑے بول ذرا بول سونیا. مل کے بولو دو مٹھڑے بول ذرا بول سونیا. سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی, سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی. ایک قرآن تے صاحب قرآن دے درمیان ایسی مناسبت ہے. مسلمانوں آج 1500 سال گزر گئے نے, پچھلیاں کسیاں کتاباں دا بھی نام و نشان باقی کوئی نہیں, پورا مکمل تھانوں نسخہ نہیں ملے گا. ایک قرآن ایسی کتاب ہے آج 1500 سال گزرن تو بعد اللہ نے اعزاز عطا فرمایا ہے. امت مسلمہ دے سینیاں دے اندر قرآن نو محفوظ فرمایا. اور میری سرکار صاحب قرآن و ذات نے پچھلے نبیوں نو جتنیاں بھی عظمت و شانہ اللہ نے عطا فرمائیاں نے انہاں نالوں ود کے اپنے حبیب نو عطا فرمائیاں. اللہ کریم اے عقیدہ قرآن اور صاحب قرآن سمجھن دی توفیق عطا فرمائے. دوستان محترم, اللہ کریم ہانو گھر دے اندر قرآن مجید فرقان حمید دی تلاوت جاری رکھن دی توفیق عطا فرمائے. قرآن بڑا ہی پیارا نسخہ ہے, بڑی پیاری کتاب ہے. انہیں اتنا وقت نہیں کہ میں ساری چیزیں بیان کراں, لیکن معاشرے دے اندر بڑیاں جگہ تے چیز دیکھی جاندی ہے کہ جس جگہ تے جس نشست دے اتے اللہ
اللہ دا قرآن پڑھیا جانا چاہیے سی، اتھے لوگ گانے باجے بجا رہے نے، تو پھر کیوں نہ عذاب آئے؟ ہر وقت جدوں ویڑا ملے اپنے بچیاں نو کہہ کے خود لگ کے اپنے گھر دے اندر قرآن دی تلاوت کرو، اللہ نو یاد کرو۔ دوستان محترم، اللہ کریم سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔